اگر فجر دی قرات لمبی کر دینا پیچھے مقتدی ناراض ہو جانے نے کہ 2 منٹ امام صاحب نے دیر کر دیتی ہے تے سانو ادو خیال نہیں آندا جدو 3-4 گھنٹے شادی حال دے اندر انتظار کر دے ہیں اتنے 4 گھنٹے برداشت کر لینے ہیں اسے 2 منٹ سانو برداشت نہیں ہوندے اس واسطے کہ قرآن دی محبت سارے دل دے اندر نہیں رہی عزیزان گرامی میں عرض کر رہا جاواں آج اگر بیٹے دی شادی ہووے نا اگر بیٹے دی شادی تے تو گانے نہ چلاندا اگر بیٹے دی شادی تے تو ڈانس نہ کراندا اگر بیٹے دی شادی تے قرآن دی تلاوت ہوندی نا پھر سویڈن دی جرت نہیں سی انہاں دے کہ وہ قرآن دی بے حرمتی کر دے انہاں نوں پتہ چل جاندا اے محمد مصطفیٰ دے غلام قرآن دے نال محبت کردے نے قرآن دے نال پیار کتنا کردے نے اے اپنی اولادیاں دیاں شادیاں تے ڈانس تے گزرا نہیں کردے بلکہ قرآن دی تلاوت کردے نظر آندے نے عزیزان گرامی آج تیرا میرا رویہ قرآن دے نال ذرا ویکھ لے پھر انہاں تے شکوہ کریے صحیح لیکن پہلے اپنے تے شکوہ کرنا چاہیے آج تو تے میں کی کر دے ہاں تیرا میرا بیٹا مسجد دے اندر بھی آندا ہے سکول دے اندر بھی جاندا ہے سکول تو تے میں 8 گھنٹے پڑھایا تے 4 گھنٹے انہوں ٹیوشن پڑھایا ہے جدوں مسجد دی باری آ جاندی جدوں قرآن پڑھان دی باری آئی نا تیرا بیٹا مسجد دے اندر پہنچدا ہے پیچھے کال آ جاندی ہے قاری صاحب ذرا بیٹے نوں گھر واپس جلدی بھیجنا سکول دا ٹائم ہو گیا ہے قرآن واسطے تو 1/2 گھنٹہ پیش کیتا تے سکول واسطے تو 12 گھنٹے اولاد واسطے لائے نے عزیزان گرامی بڑے شکوے والیاں گلاں پھر انہاں تے شکوہ نہیں کرنا چاہیے لیکن پہلے اپنے آپ تے شکوہ کرنا چاہیے تیرا بیٹا مسجد دے اندر جو قرآن دی تعلیم واسطے آندا ہے وہ کپڑے بھی تبدیل کر کے نہیں آندا جنہاں نہ کپڑے دے اندر رات دے اندر سوتا وہی کپڑے پا کے آ گیا انہیں کنگھی بھی نہیں کی دی تیل بھی نہیں لایا لیکن تم اپنے بیٹے نو جدو سکول بھیجیا نا اس بیٹے دے یونیفارم بھی تبدیل کیتے ہے انہوں تیل بھی لایا ہے انہوں سرما بھی پایا ہے انہوں جتیاں بھی پالش کر کے سکول بھیجیا ہے پھر انہوں تے شکوہ نہیں شکوہ اپنے تو بھی کرنا چاہیے کہ اسی تعلیم قرآن والی نو کس طرح پیچھے کر چھوڑیا تے باقی تعلیمانوں کس طرح آگے کر چھوڑیا ہے عزیزان گرامی پھر آگے چلنا جانا جدو انہوں پتہ ہے کہ مسلمان قرآن دے نال کتنی محبت کر دینے قرآن دے نال کتنا پیار کر دینے پھر انہوں نے قرآن دی بے حرمتی کرنی ہے انہوں نے اے بھی پتہ ہے کہ سڑے خلاف بولن والا بھی کوئی نہیں جناب والا جس اسمبلی دے اندر بیٹھن والے جنہوں تو تے میں منتخب کر دے ہاں اے ساڑا ایم پی تے ساڑا ایم این اے جدو انہوں نے سورۃ الکوثر دی تلاوت بھی کرنی نہ آوے جدو انہوں نے سورۃ الاخلاص بھی نہ آوے تے پھر اسی کیڑا گلہ انہوں تے کریے سانو گلہ اپنے ہوتے کرنا چاہیے کہ ایسی قرآن تو کس طرح دور ہو گئے آؤ اللہ دے حبیب علیہ السلام نے کی شانہ بیان فرمایا کی مقام بیان فرمایا میرے لجپال نبی نے ارشاد فرمایا اقرأ القرآن فرمایا قرآن پڑھیا کرو جڑا بندہ قرآن پڑھدا ہے نا جڑا قرآن دی تلاوت کردا ہے جڑا قرآن دے نال محبت کردا ہے فرمایا جدو کل قیامت دا دن آوے گا قرآن اپنے پڑھن والیاں دی شفاعت